مینوں پتہ ہے ملنا یوسف ایک نظر بھکھی تیری دید دسی دن عشر دے دنیا یاد رخصی ایک مائوی یوسف خرید الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین وعلی آلہ وأصحابہ أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وما أرسلناك إلا رحمة للعالمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما بآواز بلند پڑھو الصلاة والسلام پڑھ دو درود شریف یار پڑھ دو تھکے تو نو بیٹھے ہاتھ کھڑے کرو کہ جڑے تھکے تھک گئے ہو تھوڑا گناہ کوئی نہیں 12 بج گئے نے اتوں ہیں اکثر بندہ تھک جاندہ تو میں کرسی تے بیٹھ کے تھک جانا پیر ہو کے تسی تو مڑ بوئے تے بیٹھے ہو اے تسی حقیقت تھوڑی بڑی مردیائی ہے کہ جڑا تسی بیٹھے ہو 12 بجے تک تے بیٹھے کس واسطے ہو حضور علیہ الصلوۃ والسلام دی بزم وچ تے میں نہ ایڈا ڈھلا کو پیر ہے تے نہ میں ایڈی ڈھلی دی تقریر کیتی ہے تے نہ مینوں ڈھلا مجمع وارا کھاندا ہے بھائیا تسا محبت نال بانا ہے تے میں تقریر کرنی ہے نہیں تے تہاڈا حکم ہوے تے میں اتنی دعا کر چھڑ سکاں میری انہاں نال گل آئی تسی انہاں مینوں کال کیتی ہے تے میں نہ کہ بغل ہے میں آ جاساں پریشان نہیں ہونا تہاڈا دل کرے تے راتی 2 بجے ٹائم دے چھڈیا جے اسی تھانوں پریشان نہیں کردے جے سان تسا 2 بجے بھی آ کے نا بادشاہ جی صرف تسا دعا منگنی تے اسا بھائیا دعا مانگ چھڑ ساں گے اسی تے تہاڈی یار محبت نال چلنا ہن اس تو اگے میرے کول جملہ کوئی نہیں اگر جے تانوں سمجھ آ گئی تے آکھو سبحان اللہ انج دی نہیں ہاتھ اٹھا کے آکھنے سبحان اللہ تہاڈی ایتھوں ربوہ شہر دے اندروں سبحان اللہ گونجے مدینہ طیبہ دی گلیاں دے وچ جاندی تے گنبد خضرا دے سامنے کھلو کے مصطفیٰ دے روزے دے سامنے کھلو کے ہاتھ بن کے عرض کرے سونیا اے حضور دی محفل سجی ہے ربوے دے اندر سونیا میں اور سبحان اللہ اتھوں آئی ہیں تیری بارگاہ وچ سونیا مینوں اپنی بارگاہ وچ قبول کر کے انہاں تے مہربانی فرما چھڈی ایتھے رکھ لے تساں اس تو بٹن تھلے نہیں لیونا مطلب موڑ مینوں چوانا پڑے یار تھوڑی یہ محبت ہے جڑا ایمان اللہ گل ہے کہ تسی 12 بج گئے نے تے اجے تک بیٹھے ہو اجے تک بیٹھے ہو آؤ حضور دی نعت سنو تو پھر حضور دا اللہ دا قرآن بھی سنیا جے تے نبی دا فرمان بھی سنیا جے جدو دن حشر دے سوال ہونگے ہمیں ساڑے آمنہ دے لال ہونگے
جدوں دن عشر دے سوال ہون گے آمی ساڈے آمنہ دے لال حامی ساڈے کون ہون گے حامی ساڈے کون ہون گے بے شنگ پیچھے مینوں ڈاڈا بول لیا پر ہن ایک باری بولو جو پیچھے بھی جنگ آکھ لیا بشاہ اور سبحان اللہ ذات تو بڑی کرائی ہے بھائی تیرے بھی بخشش ہو جاسی ساڈے بھی کام بن جاسی حامی ساڈے آمنہ دے لال ہون گے جنت چ جاوے گی سواری آپ دی جنت چ جاوے گی سواری آپ دی اگے اگے ابشی بلال ہون گے اگے اگے ابشی بلال ہون گے آمی ساڈے آمنہ دے لال ہون گے جدوں دن عشر دے سوال ہون گے آمی ساڈے آمنہ دے لال ہون گے آمی ساڈے آمنہ دے لال ہون گے اسے پس رحمت رسول ہوے گی اسے پس رحمت رسول ہوے گی جڑے پاس فاطمہ دے لال ہون گے جڑے پاس فاطمہ دے لال ہون گے آمی ساڈے آمنہ دے لال ہون گے جدوں دن عشر دے سوال ہون گے آمی ساڈے آمنہ دے لال ہون گے بہت بڑا پیارا کلام ہے جے اگر تسی توجہ کیتی تے ہے توجہ تہاڈی سانو بخشاؤن لئی خدا دے سامنے سانو بخشاؤن لئی خدا دے سامنے سیداں دے نکے نکے بال ہون گے سیداں دے نکے نکے بال ہون گے آمی ساڈے آمنہ دے لال ہون گے جدوں دن عشر دے سوال ہون گے آمی ساڈے آمنہ دے لال ہون گے تیرے پاس لعنتی یزید ہوے گا تیرے پاس لعنتی یزید ہوے گا ساڈے پاس فاطمہ دے لال ہون گے آمی ساڈے آمنہ دے لال ہون گے آمی ساڈے آمنہ دے لال ہون گے اللہ تبارک و تعالی دی حمد و ثنا تو بعد حضور لامکہ حضور سجا حضور ثقلین امام القبلتین وسیلت نافع ترین امام احمد مصطفیٰ جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی بارگاہ مقدس اور پاک بارگاہ سلام دا نظرانہ عقیدت پیش کرن تو بعد نہایت ہی واجب احترام بزرگوں اور دوستوں دعا ہے میرا مالک میری اور تہاڈی حاضری اپنی بارگاہ قبول و منظور فرمائے حسن گرامی قدر اللہ پاک دی بارگاہ خصوص بالخصوص دعا کرساں جتنے قدم کوئی چل کے آیا ہے اوکھ نہ لایا ہے سوکھ نہ لایا ہے سواری تے آیا ہے پیدل ٹر کے آیا ہے ہر قدم دے اوتے اللہ اودے تے کروڑا کروڑا رحمتاں فرمائے دوستان گرامی قدر
انہاں حضور علیہ الصلوۃ والسلام دی بزم سجائی، حضور علیہ الصلوۃ والسلام دی محفل پاک سجائیے، اور انہاں دا اے مقصد نہیں کہ اسا حضور دی محفل سجائیے تے اسی بندے وڈے بن جائیے ہیں یا ساڈا نا چنگا نکلے، او بھائیا نا اے تے محفل اس واسطے ہوئی ہے غریبی دعوے دے اندر کہ اسی محبوب دی بارگاہ وچ اے خراج عقیدت پیش پہ کردے تے مالکا تیری بارگاہ وچ دعا کردے پیا اے اپنی بارگاہ وچ قبول فرما کے جدو حشر والا میدان لگے سونیا ادو مہربانی فرما لویں، سونیا ادو یاد کر لویں، اے بھی تیری بڑی مہربانی ہے۔ اسی یہ نہیں آندے با اسی لکھاں روپیے محفلاں تے لا چھڈنے، کروڑاں روپیے لا چھڈنے ہیں، ساڈا یہ مقصد نہیں سونیا جتنا دتا ہے تیرا دتا ہویا تے تیرے دتے وچوں لیندے پیا اسی کیڑے باغ دے مال۔ دوستاں گرامی قدر صرف ساڈا مقصد کی ہے کہ اسی حشر والے دیہاڑے وچ جڑا رجسٹر ہونا ہے نا اودے تے ساڈا نامہ چڑھ جائے، اے بھی اودی مہربانی ہے، اوتے صرف اور صرف ساڈی بولی لگ جائے۔ بھائی آؤ اے جڑے میرے حضور دی میلاد دی محفل سجا کے بیٹھو ادھر آؤ، او حضرت یوسف علیہ السلام اللہ دے نبی سن تے مصر دے بازار دے وچ آپ نو بولی لگی، اعلان ہویا با آؤ بھئی یوسف دے خریدار کتھے ہو، آؤ بھئی یوسف خرید لو، آ کے اعلان ہویا تے ہن اتھو دے چودھری لوگ امیر غریب سارے مل کے جناب کوئی مال و دولت پیسے زر زیور سونا چاندی لے کے جا رہے نے تے ادھر جناب والا ایک مائی ہے جڑی سوتر دی اٹی تڑ دی بھی بھائی تیرا میں کرنٹ دندا پیا تے پتہ نہیں دمی کدے ہردے بھی جانا اسی مہربانی فرما، کرنٹ تھوڑا جا گھٹ کر دا، خوش بیٹھے ہو اچھی آنکھوں سبحان اللہ۔ دوستاں گرامی قدر ادو مائی جناب سوتر دی اٹی تن دی پئی آئی تے انہاں دے کناں تے آواز پئی نا تے مائی او سوتر دی اٹی لے کے تے ٹر پئی، مائی جناب والا چلدی چلدی آئی تے جتھے مصر دے بازار دے وچ حضرت یوسف علیہ السلام نو بولی لگدی پئی آئی نا، مائی اوتھے آئی تے ویکھیا تے بڑی لمبی لائن لگی ہوئی ہے، مائی ہن ساریاں تو پیچھے لائن دے وچ پیچھے جو آئی سی، سارے تو پیچھے جناب والا لین تے وچ لگی تے ہن مائی تو کھلویتا نہ گیا، مائی تھوڑی دیر تو بعد جناب والا لین توڑی تے اگے اگو ایک بندہ اس آکھیا مائی تو کدے جاؤں گا، آکھیا میں یوسف علیہ السلام نو خریدن واسطے جاندی پئی ہاں، آکھیا مائی تے مڑ جے یوسف علیہ السلام نو تو خریدنا ہے تے اوتے لین دے وچ لگ لین تروڑ کے تے اگے پئی اونی ہے، انہیں آکھیا چھڈ وے میتھوں اتنا چر نہیں کھلویندا تے مہربانی کر مینوں جان دے، تے اس پوچھیا با مائی یہ دس با تو جو یوسف علیہ السلام نو خریدن واسطے آئی ہیں تے لے کے کی آئی ہیں، کی لے کے آئی ہیں جس نال یوسف علیہ السلام نو تو خریدے، تے مائی آکھ دیے بس سوتر دی اٹی لے کے آئی ہیں، سوتر دی اٹی لے کے آئی ہیں۔ دوستاں گرامی قدر جدوں وہ سوتر دی اٹی دا نا آیا تے او بندہ بولیا اسو کیا مائی کملی تے نہیں ہو گئی با اللہ دا نبی یوسف تے سوتر دی اٹی تو بھلا تینوں مل جاسی، اسو کیا مینوں پتہ ہے کوئی نہیں ملنا، مینوں پتہ ہے با یوسف کوئی نہیں ملنا، آکھیا مائی مڑ کس واسطے آئی ہیں، آکھیا یوسف علیہ السلام نو خریدن واسطے آئی ہیں، آکھیا سوتر دی اٹی نال اللہ دا نبی نہیں ملنا، اے تو ٹر جا واپس سوتر دی اٹی لے کے، اس آکھیا نا میں سوتر دی اٹی اس واسطے نہیں لے کے آئی کہ میں یوسف علیہ السلام نو خرید کے لے جاواں گی، میں سوتر دی اٹی اس واسطے لے کے آئی ہاں بچدو عشر دا دیارہ لگا ہوسی اوتھے بلائی ہوندی پئی ہوسی او میں نے بھی بلائی ہو جاسی او مائی کتے جڑی یوسف او مائی کتے وے جڑی یوسف خریدن آئی سی، میں آکھیا میں اس واسطے نہیں آئی کہ میں اللہ دے نبی نو خرید کے لے آواں سوتر دی اٹی مول پاواں، اللہ اکبر، اس آکھیا میں تو صرف رجسٹر دے اوتے ناماں لکھان واسطے آئی ہاں، اللہ اکبر۔ جناب والا مائی زبان حال نال عرض کر دیے میں پیچھے ہٹ جا میں سوتر دی اٹی لے کے جا رہی ہاں، اور جناب والا مائی اونوں مخاطب کر کے فرماندی تے او کی آخدا میں مائی تینوں سوتر دی اٹی تو یوسف نہیں ملنا، گھر ٹر جا، آکھیا میں یوسف نو خریدن واسطے نہیں آئی، میں
میں رجسٹر دے اُتے ناواں لکھن واسطے آئی ہاں تے میں جناب والا مخاطب کر کے فرماندی ہے مینوں پتہ ہے ملنا نہیں یوسف ایک نظر بھکھی تیری دید جیسی مینوں پتہ ہے ملنا یوسف ایک نظر بھکھی تیری دید جیسی دن عشر دے دنیا یاد رخصی ایک مائوی یوسف خرید میں عرض کر دیئے سونیا میں تو یوسف نو خریدن واسطے نہیں میں تے اس واسطے جا رہی ہاں کہ میں یوسف نو ویکھ لواں تے عشر والے دیہڑے وچ اپنا نام لکھا لواں اللہ اکبر میں آکھیا نہیں میں تو تے سوتر دی اٹی لے کے آئی اللہ نبی شانہ والا عطا کیتا میں او جنوں سنی جان دین نوں وی تیار نہیں نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری اب علی وقار سمجھ آؤں بھی تقریر دی سارے آنکھوں مر سبحان اللہ چاس آئیے تھوڑے سنن دی ہاں جی سننا چاہتے میں آگے ایک تقریر پنڈی بٹیاں کر کے آیا تے تھکا دا آس پر نہیں اتھا بھی میرا دل ہے عمدہ سال تک قدم یہ آوازہ دین کو سید آیا یہ تھوڑی محبت ہے ساری دوستان اکرامی قدر اللہ نے نبی دیتا ہے سانو شانہ والا جدہ ذکر اللہ قرآن مجید فرقان حمید لا ریب کتاب وچ فرمایا وما ارسلناک الا رحمتا للعالمین کہ اے محبوب سونیا تینوں ایک نہیں دو نہیں ترے نہیں تمام جہانہ واسطے رحمت بنا کے بھیجے تمام جہانہ واسطے تینوں سونیا رحمت بنا کے بھیجے ہے اللہ اکبر سارے نبی افضل تو افضل شان لے کے اندر رہنے بڑا مرتبہ لے کے آئے نے تو جنہوں مصطفیٰ دی واری آئیے سونے آکھیا ہون بس سونے ہون تیرے تو اگے بس ہے اور سارے نبیوں نو اللہ نے اپنی مرضی نال بنایا اپنی مرضی نال بنایا ہے تو جدو محبوب دی واری آئی ہے تو اللہ فرمایا رب آکھیا میرے محبوبہ دس کیوں جیا تینوں بناونا ہے محبوب آکھیا ایو جیا بنا مولا میری جان جہانہ دی جان ہوئے پھر فرمایا باویں تو بولیں باویں میں بولاں ساڈی دوواں دی ایک زبان ہوئے اللہ مڑ محبوب نو بنایا تے محبوب دی مرضی نال بنایا ہے مڑ محبوب تو پوچھ کے بنایا ہے اللہ اپنے محبوب نو اپنی مرضی نال نہیں بنایا جتنا بنایا ہے تے محبوب دی مرضی نال بنایا ہے اور پاک قرآن دیتا ہے سونی کتاب دیتی لا ریب کتاب دیتی ہے تے سارے نبیوں نو مختلف دیتی تے اپنے حساب دے مطابق اپنے قانون دے مطابق اپنی سوچ دے مطابق اللہ نے عطا فرمائیے تو جدو محبوب دی واری آئیے اللہ فرمایا سونیا تو چل سے تے میں قرآن بنا چھڑساں سونیا تو بس سے تے میں قرآن بنا چھڑساں سونیا تو لباں وچوں آواز کر سے تے میں قرآن بنا چھڑساں اللہ اکبر نبی پاک سرکار دی ودعا دا مکھڑا تکیا تے اللہ قرآن بنا چھڑے ونیل دیاں زلفاں تکیاں نے اللہ قرآن بنا چھڑے مازاق دے گورے گورے ہتھاں والا ید اللہ دے ہتھاں والا سونا محبوب بنایا تے اللہ فرمایا سونیا سارا قرآن بنا چھڑے اور نبی نو اللہ نے قرآن دیتا ہے تے سونا دیتا ہے اور نبی دی مرضی نال دیتا ہے بلکہ اینج اکساں الف لام میم تو لے کے والناس تک جتنا قرآن اللہ نے بنایا ہے محبوب دیاں ناتاں بنا چھڑیاں ہیں
رب نے بنایا ہے محبوب دیاں نعتاں بنا چھڑیاں نے دوستاں گرامی قدر ہن کیویں اللہ نے اپنے محبوب نو رحمت بنا کے بھیجے میرے حضور علیہ الصلوۃ والسلام آپ کافراں تے بھی انہاں نال بھی محبت فرماندے سن یہودیاں نال بھی محبت فرماندے سن انج فرماندے سن جڑا آپ نو تک لیندا آپ دا غلام بن جاندا جڑا آپ نو جناب والا تک لیندا سی نا میرے مصطفیٰ دا غلام بن جاندا سی اللہ اکبر میں گل سمجھائی جاواں دسن گرامی قدر ایک مائی تے جنگل دے وچ گٹھڑی بن کے بیٹھی ہے جنگل دے وچ گٹھڑی بن کے بیٹھی ہے تے ہن چیندی ہے تے چیندی نہیں پئی تے حضور نو چنگا برا آکھن والی ہے کافر عورت ہے حضور نو چنگا برا آکھن والی تے گٹھڑی چیندی تے چیندی نہیں پئی تے مائی بڑی پریشان تے حضور کولو گزر گئی نا آپ دی تے مائی دی پریشانی تکی تے حضور قریب آن کے پوچھتے نے ماں کی ہوئی مائی کی ہوئی آکھیا وے بچیا پریشان ہاں تے آکھیا مائی تو کیوں پریشان ہے آکھیا پریشان اس تو آن اے جڑی گڑڑی ہے بن بیٹھیاں زیادہ تے ہن چیندی نہیں پئی تے چواون والا بھی کوئی نہیں تے مصطفیٰ نے فرمایا جنہ دا کوئی نہ ہوے اوندا میں تے آنا بھیا جنہ دا کوئی نہ ہوے اوندا میں تے آنا مصطفیٰ نے انہوں گٹھڑی چائی تے اپنے سر تے آج دے پیران دی تو ڈھائیں کی نہیں چیندی میں صدقے جاواں پیران وہ نبی دی شان ویکھو مائی گڑڑی بدی تے حضور نے اپنے سر تے رکھ لئی میں تے خدا دی قسم منبر رسول تے بیٹھ کے پیانا میں تے آپ بڑا عاجزی ہوں جڑا حضور دا نوکر ہوے سچا غلام ہوے میں اودا بھیا میں پیر اے سائیاں دی مہربانی جڑا انہاں کرم کیتا ہے اور خدا دی قسم میں جدوں آیا تے جڑے تساں فل پائے نے نا یا تساں اٹھ کے میرے نال سلام لیا نا اے ٹھیک ہے تساں اپنا حق ادا کیتا ہے نبی دی آل دا اس طرح ہی حیا کرنا چاہیے نبی دی آل دا اس طرح ہی ادب کرنا چاہیے لیکن میں اس چیز نو بھی اچھا نہیں سمجھدا کیونکہ حضور دا ذکر ہو رہا ہے خاموشی دے نال ہونا چاہیے اکثر محفل ہونا مینوں سدن تے میں انج کر کے بلا کے لگ جانا پتہ ہی نہیں لگدا آن کے کرسی تے بیٹھ جانا عزیزاں نے من اللہ پیر بھی دے تے سونے دے جیو جا سونا اللہ نبی عطا کیتا ہے پیراں دی ڈاک او شریف دے سیدان میں گل سمجھائی جاواں تھانوں او گھوڑے تے سوار تے پگ چنگی بدھی ہوئی تے قصور شریف آ گئے جدوں قصور شریف آئے نا تے اگے ویکھیا تے بابا بلے شاہ قصوری جڑا گودری وچھا کے بیٹھے تے اس شریف دے سید جڑے نے جُتی بھی چنگی آئی کپڑے بھی چنگے پائے تے گھوڑے تے سوار تے پگ چنگی بدھی ہوئی تے جدوں مڑ کپڑے یا پگ یا ٹوپی یا کچھ چیز چنگی پائی ہوے نا تے مڑ ذرا وچ ہوندی ہے میں تے بلے شاہ قصوری چوں کوئی نہیں اس شریف دے سید جڑے نے قریب آئے تو انہاں کہا دس تو کون ہے اپنا تعارف کرا انہیں آکھیا جی تسی تعارف کرا حضور تسی کون ہو انہیں کہا نہیں پہلے تو تعارف کرا بابا بلے شاہ فرماندے نے حضور تسی تعارف کراؤ تہاڈا حق کے تعارف کرانا تے او بابا او شریف والے سید بولے تے انہاں کہا بھائی میں گل بڑی رمز دی کردا ہوناں میں گل بڑی رمز دی کردا ہوناں جے سمجھ گئے ہوئے تے بلے شاہ فرماندے نے شاہ جی حضور کرو جے اگر سمجھ آ گئی تے ٹھیک ہے اللہ اکبر جناب والا او شریف دے سید زادے بولے گھوڑے تے سوار نے تے گھوڑے دے اُتے ہی بولے تے آ فرماندے نے اسی اچے ساڈی ذات اچیری اسی وچ اچیاں دے رہندے عقل ہوئی تا رمز نو سمجھے اسی مڑ مڑ تینو کہندے جدوں شریف دے سید
सैयदजादे जनाबे वाला अपना तारुफ करवाया ते बड़ी मैं ते बड़ी मगरूरी दे अंदर रख के अल्लाह अकबर और जुमला नोट करी अगे बुल्ले शाह कसूरी अल्लाह दे वली जमीन ते बैठे होए ने गोदड़ी बिछा के बैठे होए ने आख्या बाबा जी मैनू पता लग गया तुसी सैयदजादे हो उच शरीफ तू आए हो मेरा थानू सलाम होवे शाह जी पर हुण आओ ना मेरा तारफ सुनो मेरा तारफ की है ते बुल्ले शाह कसूरी फरमांदे ने शाह जी 80 कसूरी सुनियाओ जे ए गल तुसी समझ गए हो ना ते तकरीर दा निचोड़ ही इत्थे शरीफ दे सैयद ने घोड़े ते सवार ने ते अपना तारफ कराया ते बुल्ले शाह कसूरी जमीन ते बैठे ने ते अपना तारफ करांदे पे ने अल्लाह अकबर बुल्ले शाह कसूरी बोले ते आ फरमांदे ने 80 कसूरी साडी जात कसूरी असा विच कसूर दरंदा अकल होवीता और मजनू समझ असी मुड़ मुड़ तैनू कहते नारे तकबीर नारे रिसालत नारे तहकीक नारे हैदरी अबे अली वकार ओ तू शाह जी तारफ करे तू बुल्ले शाह कसूरी ते आपने कड़ावे दे अंदर ले गए फरमांदे ने शाह जी तुसी भी सैयद हो ओ शरीफ दी सरजमीन तो आयो मैं भी सैयद मैं कसूर शरीफ दे विच मेरा डेरा अल्लाह अकबर और बुल्ले शाह विच मैं कोई नहीं पता लगा ओ कसूर दे विच रहंदे सन अपने आप नू भी कसूरी बनाया ते दस्या शाह जी साडे विच मैं कोई नहीं ओ जेड़ा रब दा बंदा होवे ओदे विच मैं कोई नहीं होती क्योंकि और रब नू बड़ा प्यारा होंदा है मैं ते फकीर दा जोड़ कोई नहीं होंदा अल्लाह अकबर मुस्तफा करीम ने गठड़ी चाहिए ते हमने सर ते लेके चलन लग चल पे हुन अगे माईए ते पीछे हुजूर ने 40 कदमां दा फासला है 40 कदमां दा फासला है अगे माईए पीछे हुजूर ने ते ओ माई काफरा सी हुजूर नू नहीं मंदी बुरा भला आखदी सी ते पिछा मुड़ के वेख्या ना आंदी दी टोर रफ्तार गुफ्तार आवाज जुल्फां दी कमाल है हाथ लाया मैला हुंदा है ते ए मेरी गठड़ी चाही जांदा है माई दे मुंह निकल गया या अल्लाह जो तू उम्र रसूल बनना ते इनु ही बना देवे सोहणिया जे नबी बनना या ते इनु ही बना देवे अल्लाह अकबर हुन 40 कदमां दा फासला अगे माई पिछे हुजूर चलदे जांदे ने जदों माई दा डेरा आया ना माई आख्या सोहणिया इत्थे कंडे रख दे जदों माई हुजूर ने कंडे रख दिते ना ते माई अपने गल च पाया दुपट्टा ते कहंदी है सोहना बड़ा है ते किसे बख्तां वाली माई दा लाल है एक मन्नत मन्नी हुजूर फरमांदे ने माई केड़ी आख्या बच्चा ओ परले महल्ले ना जावे आख्या माई ओदे की है आख्या ओदे एक नबी आया फिरदी ते है जादूगर जेड़ा भी ओनु तक लैंदी ओदा गुलाम बन जांदा है लिहाजा ओदे तू ना जावी बच्चा मते तू ओदा गुलाम बन जावे हुजूर फरमांदे ने माई ओना दा ना की है जदों माई तू हुजूर ने ना पूछा ते माई आखदी ओदा ना ते मुहम्मद है आख्या माई जेड़ा जंगल दे विचों तेरे कंडे जाके लावे वो मुहम्मद ही जनाबे वाला माई हुण हुजूर दे कदमां ते गिरी है गिर के आदि सोनिया तुसा मेरे कंडे उठा के मेरी गठड़ी उठा के ले आंदी है
او مینوں کلمہ پڑھاؤ سونیا اپنا غلام بنا لو نا اللہ اکبر او برا تے بھلا آکھن والی مائی جدوں میرے مصطفیٰ دا کلمہ پڑھیا اور اگے اگے نبی نے پیچھے پیچھے مائی پیچھے جناب والا سرکار دیاں نعتاں پڑھ دی ہے یہ کہندی ہے وہ دعا دے مکھڑے والا موٹے تے اے کمبل کالا وہ دعا دے مکھڑے والا موٹے تے اے کمبل کالا سونیا جگ وچ تیری کوئی مثال نہیں سونیا جگ وچ تیری کوئی مثال پتہ لگا حضور علیہ السلام نال آپ اتنی رحمت فرماتے سنو اوے آپ تا ایڈا اچھا اخلاق آئی او کیوں نہ اچھا اخلاق ہوئے جنہوں اللہ قرآن فرماتا وما ارسلنا الا رحمتا للعالمین اگر جے مصطفیٰ جی واری آویں جناب والا اللہ پاک قرآن مجید فرقان قبیر دلارہ کتاب دے وچ ارشاد فرماندے نے وداعی الاللہ بإذنه وسراجا قرآن مجید دے اندر اوے مصطفیٰ دی آمد آوے اللہ کریم قرآن مجید ارشاد فرماتا قد جاءکم من اللہ نورا وکتاب مبین بلکہ انجا کھنا پیا مائی نو جدوں کلمہ پڑھ لیا پوچھیا نہیں مائی کلمہ پڑھ لیا ملیا کیا مائی جناب والا مخاطب کر کے کہندی ہے مل گئے مصطفیٰ اور کیا چاہیے کہ حضور دی بارگاہ میں خراج عقیدت پیش کر گئی سارے انج کرو اے جھنڈے بنانے نے کہ حضور دی بارگاہ میں خراج عقیدت پیش کرنا ہے سارے مل کے پڑھنا ہے مل گئے مصطفیٰ اور کیا چاہیے مل گئے مصطفیٰ اور کیا چاہیے مل گئے مصطفیٰ اور کیا مل گئے مصطفیٰ اور کیا چاہیے اللہ اکبر میرے حضور کی میں رحمت فرماتے نے میرے حضور علیہ السلام نا ایک دن آپ دا قافلہ جا رہا جنگ دے وچ تے نال حضرت جابر تے حضرت جابر وہ حضور دے صحابی نے جنہاں دی سواری بڑی کمزور تے بڑی سست قافلہ اگے نکل گیا وہ سواری تے حضرت جابر پیچھے تے جدوں حضور علیہ السلام دا پیچھے گزر ہویا نا سواری لے کے آپ کو گزرے آپ فرماندے نے جابر یہ دس تو پیچھے رہ گئے حضور میری سواری بھی کمزور ہے سست ہے یہ تیز چلدی نہیں پئی حضور نے فرمایا او تو سوٹی پھاڑ حضرت جابر نے سوٹی پھڑی جناب والا تے حضور علیہ السلام دے ہاتھ مبارک ہی دتی حضور علیہ السلام نے اپنے ہاتھ نال سوٹی اس سواری نو لائی ہے جدو سوٹی سواری نو لائی ہے تے سواری تیز ہو گئی اللہ اکبر حضور علیہ السلام فرماندے نے جابر اور تو آج میں چل کے کافلے دے نالے گل کرنی ہے اللہ اکبر نبیوں دے سلطان جناب والا اور سواری تے اگے جا رہے نے پیچھے جناب والا جدوں ہاتھ حضور تے لگے حضرت جابر دی سواری تیز ہو گئی اور سواری تیز چلدی جاندی ہے حضرت جابر قابو کردے نے سواری قابو نہیں ہوندی پئی جناب والا وہ سواری اس کافرے نو کراس کر کے جدوں اگے نکلی ہے
اگے نکلی تھی اگے میرے حضور دی سواری جا رہی ہے حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ آپ نے بڑی مشکل دے نال سواری روکی ہے جناب والا افتخار صاحب جدوں سواری رکی سواری مٹھی ہوئی حضور دی سواری دے پیچھے پیچھے چلدی جاندی ہے اور میرے مصطفیٰ دے دل دے وچ خیال گیا بلا میں پوچھا تے صحیح حضرت جابر تو پوچھا تے صحیح جابر گل کرے مقام اے شانہ کتھوں ملیاں نہیں کہ تیری سواری بڑی تیز چلدی جاندی ہے اللہ اکبر حضور فرماندے نے جابر دس اوے سواری تیری کیویں تیز ہوئی ہے حضرت جابر آکھدے نے سونیا تسا سوٹی نو ہاتھ لایا ہے سوٹی لگی ہے سواری دے پیچھے تے او میری سواری تیز ہو گئی ہے اللہ اکبر نالے عرض کردہ سونیا اے تھوڑے برکت ہاتھ لگ جان جس چیز نو بھی لگ جان سونیا اودے وچ برکتاں آ جاندیاں نے اُتے وچ برکتاں آ جاندیاں نے جناب والا اُدو حضرت جابر جناب والا حضور دا مکھ تکدے نے اُدو سواری ٹور دے پے نے اینج نظر اپنی سواری تے بیٹھ کے حضور دے وال حضرت جابر دی جدو حضرت جابر دی نظر حضور وال تے ویکھدا رجے نہ تے ایدو عرفاں دے سلطان بولے نے ایدو عرفاں دے سلطان بولے نے تہاڈی عقیدت ہوے تو انہاں دی زبان وچ گل سمجھا دے اللہ کو اکبر عرفاں دے سلطان وجد دی کفیت جا کے حضرت جابر نے اپنی نظر مصطفیٰ دے ول پائی ہے اور مصطفیٰ دا چہرہ تکنے ہوئے آندا ہے تن میرا میں مرشد خدا رجا اے تن میرا جے چشم لکھ لکھ چشمہ ایک خلا ایک جا اتنا ڈٹھیا نہ آوے تے میں اور کتھے والا بجان مرشد دا دیدار ہے باہو مینو لکھ کروڑا دیدار وے بہو میرے لکھ کروڑا چاہوں اللہ اکبر پتہ لگا حضور سوٹی لین اُدھے نال بھی برکتاں اللہ اکبر حضور علیہ السلام حضرت جابر آپ دے والد گرامی فوت ہو گئے نا تے آپ تے 6 بہناں سن حضرت جابر
تے والد صاحب قرضہ بڑا چھوڑ گئے تے جدوں قرضہ بڑا چھوڑ گئے نا تے قرضے نے تنگ کیتا تے افتخار صاحب ایک دن حضور دی بارگاہ وچ حاضر ہو کے عرض کردا سونیا مہربانی فرماؤ گا کدی آو ساڈے محلے یا رسول اللہ سونیا ایک باری مہربانی فرما نا ایک باری آ تے میری کھجوراں دا باغ اتریا تھوڑا جہا تے سونیا مہربانی کر میں تو قرضہ لوگاں نے بڑا لینا ہے تے اگر تیرے ید اللہ دے ہاتھ لگ گئے نا تے برکتیں برکتوں نے سونیا مہربانی فرما تے میرے تو قرض اتار دے حضور فرماندے نے حضرت جابر جا جلدی جا کے تے انہاں ہر قسم دی کھجوراں لے کے انہاں دے الگ الگ ڈیریاں لگا دے الگ الگ ڈیریاں لگا دے تے میں آندا پیا حضرت جابر جناب والا الگ الگ ڈیریاں لگا دیتیاں تے حضور علیہ الصلوۃ والسلام تشریف لے گئے جدوں حضور علیہ الصلوۃ والسلام تشریف لے گئے نا تے حضور نے تکیا تے جڑے قرضے والے سن او جناب آپس وچ گفتگو کردے پے نے جدوں انہاں حضور نے تکیا تے ہور سختی کرن لگ پے اور سختی کرن لگ پے جدوں اور سختی کیتی تے حضور نے انہاں ڈیریاں دے ارد گرد چکر لگائے جدوں چکر لگائے تے ایک ڈیری دے کول حضور رک گئے تے فرماندے نے جابر بلا اپنے قرضے والے نوں آن کے میرے کولوں قرضہ لے جان اللہ اکبر نبی پاک سرکار جناب والا اس کھجوراں دی ڈیری دے کول بیٹھ گئے ید اللہ دے ہاتھ لگدے پے بھر بھر کے سرکار دیندے پے بھر کے سرکار عطا کر دے پہنے حضرت جابر اپنے دل دے وچ سوچدا پیا جے اگر انہاں کھجوراں دے نال میرا قرض لے جاوے اے جو کھجوراں تھوڑیاں جنیاں نے انہاں دے نال اگر قرض لے جاوے لیکن میں گھر نہیں لے جاواں گا اے کھجوراں جناب والا قرض اتار دین کوئی گل نہیں قرض لے جاوے گا میں بہناں نوں کھجوراں پھر کھوا لواں گا اللہ اکبر حضرت جابر اپنے دل دے وچ سوچ دے پہنے حضور فرماندے نے جابر جلدی کر اپنے قرضے والے سارے نوں بلا لے حضور سارے آ گئے نے اللہ اکبر میرے نبی پاک سرکار قرضے دے وچ کھجوراں دے رہے نے ہن کھجوراں تقسیم کردے پہنے کھجوراں دیندیاں سارے دے قرضے لے گئے اللہ اکبر جدوں سارے دے قرضے عطا ہو گئے حضرت جابر آکھیا حضور ہن سارے دے قرضے لے گئے نے اللہ اکبر نبی پاک سرکار فرماندے نے جابر تک لے اجے بھی تیری کھجوراں اتن دیاں اتنیاں نہیں تے جابر تک دے پہنے حضور دے صحابی تک دیاں آندن سونیا مینوں پتہ آئی برکت والے ہاتھ لگ جان گے اللہ میرے تے مہربانی فرما دے گا سونیا برکت والے ہاتھ لگ گئے نا تے میرے تے مہربانی ہو جائے گی اللہ اکبر صحابہ دا عقیدہ ہے اگر کملی والے مہربانی کرنا او قرضے بھی اتر جاندے نے سواریاں بھی تیز ہو جاندیاں نے اللہ اکبر میرے حضور نال محبت رکھنا لیو اوے میرے حضور دا میلاد منا کے بیٹھنا لیو میرے حضور دی محفل سجا کے بیٹھنا لیو گل ایک جملہ لے کے جاؤ محفل نبی پاک سرکار دا میلاد منائیے تے شرک بدعت میں کہ نعوذ باللہ این دے بکواس نہ کرے میں کہ کیوں انج کردا ہے جڑے جی حضور دا میلاد کرائیے تے جنت نہیں ملدی جنت نہیں ملدی میں کہ تیری سوچ جنت نہیں ملدی اے ہن میں تانوں جملے دین لگا جے اگر تواڈے ذہن تے بہ گئے تے دوستاں گرامی قدر آندنے اگر حضور دا میلاد کرائیے حضور دی محفل کرائیے تے بندہ دوزخی جنتی نہیں ہو سکدا میں کیا کیویں جنتی نہیں ہو سکدا اللہ دے ولیاں دے اصحاب کاف دا کتا ہے ولیاں دی چوکھٹ تے بیٹھا تے اللہ قرآن ذکر فرمایا وقلبهم باسطم ذراع بالوسیع کہ ولیاں دے بوئے تے کتا بیٹھا ہے اللہ نو اتنی ادا پسند آئی ہے کہ اللہ ذکر قرآن ہی فرما کے اس کتے نو جنت عطا کیتی ہے اور میں کیا کتا پوے ولیاں دے بوئے تے اللہ انہوں جنت عطا کر چھڑتا ہے جڑا نبی دا میلاد مناوندا ہوے بلا انہوں جنت نہیں ملے گی انہوں بلا جنت نہیں ملے گی میں کیا جے نہیں تینوں سمجھ آئی
سمجھ لے کے جا اسی سمجھ دیواں گے میں کہ حضور علیہ الصلوۃ والسلام دی بارگاہ وچ ایک صحابی رسول بیٹھا عرض کردا ہے حضور ایک کتا سی تے پیاس دی شدت وچ نہ زمین چٹدا پیا سی پیاس لگی انہوں تو زمین چٹدا پیا ایک شفاعت پوش بندہ آیا تو انہیں اپنی چادر لائیے لا کے حضور کنویں دے وچ پائیے تے کنویں دے وچوں پانی کڈیا تے نچوڑ کے اس کتے نوں پیواندا پیا اللہ دے محبوب فرماندے نے جو اس کتے نوں پانی پوایا تے اللہ انہوں جنت عطا کر چھڈیے میں آکھیا کملیا ولیاں دے بوئے تے بوے کتا اللہ انہوں جنت عطا کر چھڑدا ہے اوے میں آکھیا بندہ کتے نوں پیواوے پانی اللہ اس بندے نوں جنت عطا کر چھڑدا ہے اوے میں آکھیا بندہ تو بھی عجیب ہے اور رب دی محفل محبوب دی محفل سجی ہوے تے تو آکھدا اے بدعت اے شرک اے بندہ دوزخی ہوندا ہے میں آکھیا کتے نوں جنت کیوں ملی ہے اس بندے نوں جنت کیوں ملی ہے میں آکھیا جی انہاں نوں جنت مل سکدی ہے اسی حضور دی محفل سجا کے بیٹھے ایک حضور دے صحابی حضور علیہ الصلوۃ والسلام دی بارگاہ وچ بیٹھے تے عرض کردے نے حضور ایک بندہ رستے دے وچ لگا ہوندا سی تے اس نے رستے دے وچ کنڈا پڑیا کنڈا پیا سی رستے دے وچ حضور انہاں کنڈا چوک کے تے سائیڈ تے رکھیا کنڈا چوک کے سائیڈ تے رکھیا تے اللہ دے نبی فرماندے نے اللہ انہوں جنت عطا کر چھڈی اوئے میں آکھیا کتا بوے ولیاں دے بوئے تے اللہ دے وجہ تو جنتی ہے ہن اللہ دا قرآن پیاندے وقلب باسطم ذرائی بالوسی بیٹھے اللہ دے ولیاں دے بوئے تے اللہ آکھے میں جنت عطا کر چھڈیے اور بندہ کتے نوں پانی پیواوے اللہ آندا میں جنت عطا کر چھڈیے دوستاں گرامی قدر جیڑا بندہ ہن کنڈا راہ تو ہٹا کے سائیڈ تے رکھدا پیا اللہ آندا میں جنت عطا کر چھڈیے میں آکھیا جیڑا کنڈا ہٹاوے اونوں جنت مل سکدی ہے جیڑا نبی دا میلاد مناوے اونوں جنت نہیں مل سکدی میں آکھیا انج نوں ہونا اسا نبی دا میلاد منانی اگا سونے دی مرضی ہے اگا سونے دی مرضی ہے بلکہ انج آکھنا پیا کوئی سیرے دیا پانچ لڑیاں کوئی سیرے دیا پانچ لڑیاں نبی دا میلاد کراؤ باویں لگ جان ہاتھ کڑیاں لگ جان ہاتھ کڑیاں کوئی زلفا چھلے او چھلے میں پڑھدا پیا حضور دے تے فتوی لگدا تے بے شنگ لگ جاوے ہیں اسا گل حضور دی کردے پیا نا بیٹھے ہو اور اپنے بیٹھو تار سے رنگیاں ایک خادم تیریاں وہ دوجا تیرے سنگیاں دی دوجا تیرے سنگیاں اللہ اکبر سانو نبی اللہ نے دیتا شانہ والا دیتا ہے اونچے مقام رکھن والا دیتا ہے اور نبی بھی شانہ والا دیتا ہے قرآن بھی شانہ والا دیتا ہے اللہ اکبر بس آخری گل کر کے اجازت آخری گل کر کے میں اپنی گفتگو نو سمیٹن دی کوشش ہوں بس تھکے پہنے اللہ اکبر توجہ ہے تو اڈی حضور علیہ الصلوۃ والسلام نا او میرے نبی کریم نے رؤوف الرحیم نے آپ جو مدینہ طیبہ آمد ہوئی نا تے جتوں آپ نے گلی دے وچ گزرنا اوتھے ایک یہودیاں دا گھر آ تے او حضور دا کلمہ نہ پڑھ دے اس بندے نو پتہ لگا کہ تو نبیاں دے سلطان آ رہے نے تے جیڑا انہاں دا چہرہ تک لوے انہاں دا غلام بن جاندا ہے او گھر گیا جلدی دے نال تے اپنی بیوی نو بلا کے آکھیا گل انجے تساں باہر نکل کے نہیں ویکھنا دروازہ بند کر لینا میں جنگل جاندا پیا آکھیا کیوں آکھیا نبیوں دے سلطان آ رہے نے جے اگر تساں انہاں دا چہرہ تک لیا تے تساں انہاں دا غلام بن جانا ہے لہذا تساں انہاں دا چہرہ نہیں تکنا بلکہ ایتھوں تک آ گیا بجے اگر انہاں دی آواز کناں تے پے جائے نا
ਤਾਂ ਵੀ ਉਹਨਾਂ ਦਾ ਬੰਦਾ ਗੁਲਾਮ ਬਣ ਜਾਂਦਾ ਤੇ ਕੰਨਾਂ ਵਿੱਚ ਰੂਈ ਦੇ ਲੈਣੀ, ਕੰਨ ਬੰਦ ਕਰ ਲੈਣੇ ਨੇ ਚੰਗੇ ਕਿ ਉਹਨਾਂ ਦੀ ਆਵਾਜ਼ ਨਾ ਪਵੇ, ਨਾ ਉਹਨਾਂ ਦਾ ਚਿਹਰਾ ਤੱਕਣਾ ਹੈ। ਆਪਣੀ ਬੀਵੀ ਨੂੰ ਤੇ ਆਪਣੀ ਬੇਟੀ ਨੂੰ ਜਨਾਬੇ ਵਾਲਾ ਆਖ ਕੇ ਤੇ ਜਦੋਂ ਉਹ ਜੰਗਲ ਵਿੱਚ ਚਲਾ ਗਿਆ ਨਾ, ਇਦੋਂ ਮੇਰੇ ਹੁਜ਼ੂਰ ਦੀ ਆਮਦ ਹੋਈ। ਉਸ ਗਲੀ ਦੇ ਵਿੱਚੋਂ ਸਰਕਾਰੇ ਮਦੀਨਾ ਦਾ ਗੁਜ਼ਰ ਹੋਇਆ ਨਾ, ਤੇ ਹੁਣ ਬੇਟੀ सीने ते हाथ रख के सुनिया जे बेटी जनाबे वाला अपनी मां नूं आंदी अम्मा जे तेरी इजाजत होवे ते मैं एक बारी कोठे दी छत ते चढ़ के तक ना लवां, एक बारी मुस्तफा दा चेहरा तक ना लवां। उस आख्या ना ना पुत्रा तेनू अब्बा तेरा मारेगा कुटेगा, इंज नहीं करना। आख्या नहीं मां इंज नहीं, मैं तेरे नाल वादा कर दियां बे एक बारी ना मैनू कोठे दी छत ते जान दे, मैं जल्दी नाल हुजूर दा चेहरा तक के ते थल्ले आ जासा। मां आख्या ना पुत्रा, उस आख्या वादा कर दियां इत्थों अखां बंद करसां, इत्थों अखां बंद करसां ते कोठे दी छत ते जासां। ते जदों मुस्तफा करीब हुसन मैं उदों अख पट के थोड़ी जी अख तक के ते मैं मुस्तफा दा चेहरा तक लैसां, मुस्तफा दा चेहरा तक लैसां। अम्मा इजाजत दे, हत्ता कि उस मां नूं मजबूर कर लिया। जदों मां नूं मजबूर कीता ना, मां आख्या पुत्र मुड़ मेरे नाल तू वादा भी कर दी है तो जल्दी वापस आ जाए, तू मैनूं भी बुलाना है। उस आख्या अम्मी मेरी तेरे नाल गल है, मैं इत्थों अखां बंद करके जैसा जदों मुस्तफा दा गुजर होण लगा, मैं थोड़ी जी अख पट के तो मुस्तफा दा चेहरा तक लैसा। अल्लाहू अकबर जनाबे वाला, ओ बच्ची जनाबे वाला छत चढ़दी जांदी है, छत चढ़दे चढ़दे हुण अखां बंद ने, थल्लों मुस्तफा दा गुजर हो रहा है। थोड़ियां जियां अखां खोलियां मुस्तफा दे चेहरे ते पईयां, इदू जनाबे वाला मियां मोहम्मद बख्श रूमी कश्मीर आरफ कड़ी दे ताजदार ने नक्शा खिंचिया। जदों बच्ची अखां खोलियां ने हुजूर दे चेहरा मुबारक ते पईयां ने, ते मियां साहब बोल के फरमांदे ने विच सुपने दे मिलिया गल विच पा लिया बावा, डर दी मारी अख ना खोला, किते यार विछड़ना जावण अखा भी नहीं खोलती, कदी यार तू जुदा ना होवा, कदी यार तू जुदा ना होवा। अल्लाहू अकबर जनाबे वाला, नाले अखा बंद ने, ओए दिल दी कैफियत बदली है, मेरे मुस्तफा दा कलमा पढ़ना शुरू कर दिता। अल्लाहू अकबर मां दे करीब आई, मां आख्या नी पुत्रा की कीता वी? आख्या अम्मी तू अजे तकिया नहीं, जे तू भी तक लैंदी ते मुस्तफा दी गुलाम बन जांदी, जिन्ना वेखिया नहीं होते है। बोलिया जे बाबा वारिस शाह बहुत ही कमाल दा जुमला बोलिया। आप फरमाते ने जिन्ना वेखिया नहीं होते करन गल्लां, ते जिन्ना वेखिया ओ ते वेखदे रह गए जेड़े राज हकीकतां जान गए, ओ ते राज हकीकतां ना खोल दे। आख्या मैं तकिया मुस्तफा दे चेहरे ते थोड़ी जी नजर पई, दिल दी कैफियत बदली है। इत्थे एक आशिक बोले ते आप कहंदा इश्क लगा सी खेड़ा, ओए खेड़ दी नू खेड़ा खेड़ दिया, खेड़ दिया बोले गैया चल पाया सी यार नू तकने लई, अंजू लुड़ दिया लुड़िया मेडी की सी अतर
والی ات خل دیا گیا ترشا ایس گلی کلی نہیں بھلی اوکے بھل دیا بھل ایس گلی میں کلی نہیں بھلی کہ بھل دیا بھل گیا بابا غلام فرید بابا غلام فرید بولے آپ فرماند نے اچیاں لمیاں اللہ لو خجورا پتر جنان دے ساوے سجیاں سجیاں گلیاں دی سنا تے میرا وڈ وڈ خواب غلام فریدا اوتھے کی وسنا جتھے یار نظر نہ آوے اللہ اکبر غلام فریدا اتھے کی وسنا جتھے یار نظر نہ آوے خدا دی قسم جنہ مصطفیٰ نو تک لیا ہے نا جنہ ایک باری تک لیا ہے کافر نے تے انہاں بھی میرے مصطفیٰ دے غلام بن گئے نے وہ بھی میرے مصطفیٰ دے غلام بن گئے نے آج دے کچھ لوگ ہیں جڑے آندے نے نبی نو غیب دا علم کوئی نہیں نبی بشر نے نور نہیں اور میں کیا تیری عقل دا علم نبی نو اللہ نوریاں دا سردار بنا کے بھیجے ہے نبی نو اللہ نے نوریاں دا سردار بنا کے بھیجے ہے دوستان اکرامی قدر اللہ نے اپنے محبوب نے افضل تے شانہ تے مقام دے کے گلے بڑیاں اچھیاں شانہ دے کے گلیاں نے بڑے اچھے مقام دے کے گلے نے اللہ کو اکبر سلطان بہت ہی گلتے انتقام کر دیا ہویا عرفت سلطان بولے بڑی وجد دی کفیت چاہے مرشد باہو بول کے فرماند نے پڑھیا علم جڑے مٹ دے اصل قمین اوت شوم کنو قدیداد نبل دی پاوے ہوون لکھ خزین پتل قدی اور سونا نہیں بڑھدا پاوے چڑھیے لکھ عشق نبی وہ جنت نہیں لبڑی بنا عشق نبی اور جنت نہیں لبڑی باہو ہمیں مریے بچے
شے والڑن میلا بھریا بھرایا رہ جانا ڈولی والیاں ڈولی نو لے جانا میل بیٹھا بٹھایا رہ جانا میاں محمد بخش رومی کشمیر عارف کھڑی دے تاجدار بولے تے آ فرماتے نے عیداں والے پہ عیداں کر دے اساں رو رو عید لگائی اس عید تو صدقے جاواں او جس عید تے ملے سی مائی ماں مرے تے ماں پہ مکدے او ویر مرنا کنڈ خالی پیواں باج محمد بخشا کون کرے رکھوالی ٹر گئے یار بھائی اصل میں گل شیراں دے وچ تینوں سنا رہا محبتہ والے اے پا گئے وچ فکراں پٹنیر پرانی وانگو او ٹنگ گئے وچ ککراں ٹر گئے یار محبتاں والے وہ نال گلا گئے ہس وہ دل نہیں لگتا یار محمد ہن جائیے کیڑے پاس سونا وعدہ اولا شریک اس طرح حضور علیہ السلام محفل سجان دی اور اللہ سونا اس اختصان عمل کرن دی بھی توفیق عطا فرمائے دعا ہے میرا مالک آپ سب دی حضرین اپنی بارگاہ قبول و منظور فرمائے اما علیہ انشاءاللہ بھائی اے بھائیو روپیاں دینے پہ لنگر کھا کے جب آئے سبحان اللہ تو سب بڑی کیتی ہون لنگر بھی کھا کے جب آئے یہ ساڑھا حق کے لنگر کھانا کیونکہ اسے حسین نے بھی یہاں تے حضور دی آل نال بھی حیاء کرنا لیا حضور دے صحابہ دا بھی محبت رکھنا لیا حضور دی آل دا بھی حیاء کرنا لیا حضور دے صحابہ دا بھی محبت حضور دی صحابہ دا بھی محبت رکھنا لیا دوستان اکرامی قدر دعا مانگو اللہ ساڑھی اپنی بارگاہ وچے دعا قبول کر کے حضور دے محفل دا صدقہ اللہ سونا سارے تے رحمت فرمائے سارے تے کرم فرمائے بے ایمانانو اللہ ہدایت نصیب فرمائے ایمان دی دولت نصیب فرمائے یا اللہ جڑیاں بچیاں میریاں ماما بہنا اس محفل سماعت فرما رہی ہیں اللہ سونے انہوں تے بھی کرم فرمائے اگر جس بچی تے اولاد نے نیک سالیہ بیٹے عطا فرما جنہ بچیاں بچیاں دے رشتہ دے اندر پریشانیوں نے حضور دا صدقہ انہوں دی پریشانیاں دور فرما یا رب العالمین حضور دا صدقہ سارے دے رحمت فرما سارے ان 5 گانا نماز پڑھن دی توفیق عطا فرما حق دے رستے تے چلن دی توفیق عطا فرما یا رب العالمین حق حلال رزق کھان دی توفیق عطا فرما یا پروردگار عالم حاضرین محفل سے جتنے بھی ہاتھ اٹھا کے دعا کر رہے ہیں کسی دے پیارے ہاتھ دا صدقہ کر کے بھائی حسن اور انہوں نے والد صاحب افتخار صاحب انہوں نے خصوص بالخصوص کرم فرمائی
انہوں دے مال جان اولاد و رحمتاں اور برکتاں عطا فرمائی یا رب العالمین حق اللہ رزق عطا فرمائی حضور دے میلاد دا صدقہ انہاں تے مہربانی فرمائی انہاں دی غریبی دور کری حضور دا صدقہ انہاں تے مہربانی فرما یا رب العالمین سارے تے مہربانی فرمائی سارے تے اپنی نظر کرم فرمائی یا رب العالمین جڑے حضور دے محفل وچ نہیں آ سکے انہاں دے دل دی خواہش ہے کہ اساں جانا ہے یا اللہ آئندہ سال انہاں نے طاقت نصیب فرمائی حضور دی محفل وچ آਉਣ دی تے یا رب العالمین سارے دے سفر احسان عطا فرمائی صلی اللہ تعالی علی رسول خیر خلق محمد و علیہ